ہو جاسی اللہ دے بندیا، ہن کی رونا، میرے کول روندی بیٹھی ہے۔ تینوں پتہ ہے، ہے تے جناب دا ماریا بوئیوں کوئی نہ۔ میری تے زندگی میرا پیو خراب ہو گئی ہے نا۔ راتی 2 وجے آیا توں، دو آوازاں دتیاں اس تے میں کونی سنیا، میں گہری نیندر اچ ہم تے مینوں لت ایڈی ڈاڈھی ماری سی، مینوں اجے تائیں پیڑ ہے۔ تے اس ویلے کیوں نوں مینوں دسیا؟ اوہلے میں منہ بنھا ہم کتے دا۔ ادھی راتی کڑکار گھتن دا کیہڑا فائدہ، ملک اکٹھا کرن دا کیہڑا فائدہ؟ ملک آکھنا بھئی ادھی راتی انہاں دے گھر کیہڑا پٹاک پے گیا ہے؟ ایہہ تے ایڈا نحوس ہے نا، نحوس پیدا ہویا ای میرے گھر دے وچ۔ جدوں دی میرا پیو ایہہ نورو آئی ہے نا، اودوں دا بہت زیادہ ہی نا بدتمیز تے خراب ہو گیا۔ نورو، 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 نورو کو میرے دماغ دے وچ تساں ایسی گھتی ہے نا، اے نورو، کہ میں اس چھوہر نوں اونجی کائی بلا دے کے مار گھتنا۔ میرا پیو، توں تینوں نظر کو نہیں آندا بھئی جیہڑا گھر ابا۔ کی گل ہے؟ کاپا کدے پیا، کاپا؟ کیوں کاپا کی، کوئی بندہ کٹوں ہے؟ نہیں ابا، کماند تے۔ اوئے دس، اور میں نے کری۔ ایہدا کیوں جیون حرام کیتا ہوئے؟ او کی تینوں آہدی اے؟ میں کی آکھیا؟ اچھا، توں آکھیا ہی کجھ نہیں۔ راتی نوں لت ماری ہے 2 وجے، جو نہیں اٹھی۔ کی ٹائم لت مریندی؟ میں تیرے گھتساں نا منہ دے اتے، کیہڑا لت گھتیندی ہے؟ توں 2 وجے آیا ہے، ہیں؟ تے 2 وجے بندہ ستا ہویا نہیں ہوندا؟ ہیں؟ جتھوں سادے قد ماریا وی ہے، جے نہیں اٹھی، تے مڑ لت گھت دتی اوہنوں۔ نہیں، پہلے ایہہ دس کی کریندی سارا دن؟ میں جو آواں گھر تے مینوں ایہہ ٹکر ہی نہ دیوے۔ تے میں ایہدا اچار گھتاں؟ توں ایڈا کلہٹر ہو جے توں 3 وجے آویں تے 3 وجے اٹھی کے تینوں ٹکر دیوے۔ ابا، توں کوئی نہ اپنی سمنی نال، میری ماں نال کوئی نہ لڑ۔ او بڑیا، میں تے ٹائم تے آمدا ہم تے ٹائم تے ہی روٹی مینوں دیندی آئی او۔ تیرا بہر بیلی کوئی نہ، تے میرے یار بیلی، میں جاونا ہوندا۔ او تیرے یار بیلی ایڈے کھوٹ کوڑ ہن نا، جویں توں آپ کھوٹ کوڑ ہے نا، یار بیلی تیرے ہوندے۔ جدوں ہنے آ جمنا کھوٹ کوڑا۔ یار بیلی کوئی نہیں سو، صرف نورو ہی سو۔ ایویں بکواس نہیں کریندی، کسے تے الزام نہیں لویندا۔ آ گئی سمجھ؟ ایڈی کیہڑی تکلیف تینوں اوہدی ہوندی؟ میں الزام تے نہیں لایا، میں گل ہی کیتی۔ گل ہی کیتی۔ تمیز نال۔ اینوں گھر گھر چا پیکیاں تے۔ کینوں؟ اینوں۔ آ ٹھوٹھ میرا گلیندا ای، آ، اینوں گھر۔ جدوں دی ایہہ ڈین توں ودا رہو، نکل جا۔ اینوں میں کوئی نوں کرنا۔ اچھا۔ ہاں، دھی ہے میری۔ تے میں کی ہاں؟ توں تے پتر سپتر بنیا کھلوتا ہے۔ کاپا کدے پیا؟ کاپا کدے پیا؟ او مڑ مڑ کاپا پچھنا ہے۔ ابا، میں کماند تے لگنا۔ توں کماند تے کوئی نوں لگو۔ مینوں صحیح صحیح دس، کاپا کیوں پچھنا؟ جھٹ توں بعد کاپا کدے پیا؟ اوئے با، کاپا کدے پیا؟ اوئے ایس کاپی نال پہلے نبیڑ۔ اے ہن کی آندی اے؟ کی آندی اے؟ لت لگی سر۔ ایہو جی آ۔ او لت دی ایڈی وٹ کیتی کھلوتی۔ ایڈی وٹ کیتی کھلوتی۔ لت لگی، پرسوں توں مینوں کیوں ماریا؟ اس ٹائم میرا کی قصور آ؟ پرسوں ماریا؟ توں ڈاڈھا ماریا اس چھٹ منہ تے۔ دعا، ایں مار، ایں کیتا، ایں کیتا۔ اینوں ماریا، اینوں ماریا۔ ہاں؟ توں مینوں گھتنی، میں اونوں گھت دینی۔ توں ہن ہتھ چلا تے میرا میں پیو اونوں ہتھ وی نہ لاواں اپنی سوانی نوں۔ میرا پیو ماموں توں آئے مڑ۔ ابا، تیرے پیو دا ناں ماموں دا؟ لکھ دی لعنت، موڑا نا ابا لعنتاں گھتیندا۔ توں کدی ناں ہی نہیں لیا پیو دا۔ توں ہیں لعنت دے لائق دا، تینوں دادے دا پتہ کوئی نہیں۔ تے ابا کدی ناں لئی اپنے پیو دا گھر۔ اے اپنے پیو دے گھر میں ناں نہیں تاں تیرے پتہ لگدا۔ ہور میں گواڈیاں کول پچھاں؟ تیرے نال تاں میں موکل ہی ساں۔ اے توں ہتھ چلائیں۔ اچھا، میں اپنی سوانی ہتھ وچ توں پچھ کے لاواں۔ او بھیاں دا فوج آ، پیار دا ہتھ لایا کر کھاں۔ کیویں؟ او ہتھ پھیرن ہوندے، ایں۔ ہتھ پھر نہیں۔ او تاں گدے نوں پھریندا ہے۔ آ میرا پتر۔ ابا، اس موڑ آ کے مینوں مارنا تے بے وقوف جیا ہے، بے وقوف جیا۔ توں اگوں گل کائی نہ کیتی کر۔ واہ یار۔ ابا، مینوں وی تکلیف ہوندی ہے۔ جس ٹائم ہر ٹائم لگا رہندا فون، راتی وی گھر آوے تے انہاں گل کریندا رہندا۔ مینوں پتہ ہے، خبردار جے توں میرے پیو اگے بولیوں تاں۔ واہیات، بے من یادا، بھیڑ کتا، وین پٹیاں کتا، اے ہے۔ تے میرا پتر ناراض نہ ہوویں۔ آ کوئی نہیں، عقل کدی تاں آ ہی جاسس نا۔ تے توں تاں چنگی دھی آئی ہے میری، توں تے گھر ہی نوں بیٹھی۔ اے تینوں آہدا ہی رہے نا، توں پیکیاں تے نہیں جاونا۔ اس کتے نال میں مکدا رہساں۔ ہن کتنی بے عزتی میں کیتی۔ اینوں ہے ابا، دادے دا کوئی نہیں اس گل نال، ایدوں سندا، ایدوں کڈھ چھڈدا، کریندا اپنی مرضی ہے۔ میرا پتر، جے اینوں دادے دا پتہ ہی کوئی نہ ہووے، ایمان دی کر، مینوں تے ہن اس تے ہی شک ہے، اس کتے تے۔ میں تینوں کی دساں، مڑ ساری نہ پرلا۔ جی، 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 جی۔ ایویں گل ہے جی، ایویں گل ہے۔ تسی پیسیاں the tension نہ کرو، میں ہن اس تے کیس کرنا۔ السلام علیکم۔ کی حال بابا؟ جی، او بندہ اک آیا جی۔ او جی، میں اس تے ہن کیس کرنا ہے، میں نہیں معافی دیونی۔ او میں تاں اصل منتاں کریندے آن شادی دی پاروں۔ بھئی ساندے چا ساندے، میری دھی او روندی ودی ہے۔ میں اے گل کائی نہیں ہوون دیونی۔ تہاڈی مہربانی۔ پیسے جتنے لگ جاون، ہک واری انہاں نوں میں پتہ دیونا بھئی ہوندا کی ہے تہاڈے نال۔ میں جی دمی آ جاساں تہاڈے کول۔ جی، میں کہا سویرے میں آ جاساں تے تسی جیہڑا کوئی لکھ پڑھ کرنی ہے نا، تہانوں پیسے ہی دے آوساں۔ جی ٹھیک ہو گیا، مہربانی جی، مہربانی۔ بابا فون کٹے نا۔ کیہدی گل ہے تے کیہدا کیس کراؤں؟ جوائی تے۔ واجد تے؟ ہاں۔ کیوں؟ اس بے غیرت میری دھی نوں مار مار کے ونجا دیندا۔ سمرو نوں؟ ہاں، ہر ویلے مریندا۔ توں دس۔ اے لعنتی سکول اچ آ نا، مینوں بڑا یاد اے، استاداں اینوں آکھیا کن پھد، تے اس تختی ہٹ کے استاداں دے گل اچ گھت چھڈی آ، آ ٹھوکی اس تے دوئی گل دے وچ گھت چھڈی اس۔ میں تاں اس گلوں حیران ہاں بھئی ایہدا ذہنی توازن اجے تک ہی خراب ہے۔ اے ہن اے ہوا لئی سی نا جیل دی۔ نہیں، ہن مینوں ساری تسلی ہو گئی۔ اے ادوں اوئے، اوہنوں کول نہیں، اوہدے کول کپڑا کوئی نہیں۔ اوہدے کول سردیاں دی جتی کائی نہیں۔ تے میں لعنت کرنی ہے انہاں نوں۔ کو پتہ نورو پرنی گئی ہوئی ہے؟ پتہ نہیں پتر۔ اے اس وقت وی نکا جیہا وی اوہدے مگر ہوندا۔ ہن مینوں سمجھ ساری آ گئی بابا۔ میرے اک واری متھے لگن دے، توں اجے کیس نہیں کرنا۔ پتر، میری گل بابا ملنگی، میری گل سن۔ وکیل نال گل سدینا ہے نا، او کیس تاں توں کر چھڈیسیں، ساری تھیں دی لعنت آ جاونی بھئی جوائی تے کیس کر چھڈیا، دھی دا خرچہ منگدا پیا ہے۔ اجے اودے ہی بیٹھی کہ آئی ہوئی ہے ایتھے؟ میرے کول ہے۔ آئی ہوئی ہے؟ آئی ہوئی۔ تے چار دینہہ اونوں رہن دے، ہٹ کے موڑے بعد دیاں گلاں بعد وچ کر لیساں۔ مینوں اک واری اونوں ٹکرن دے۔ میرا پتر، میری اودے گل ہو گئی ہے، میں تے وی پیسے بابا، میں وی تے تیرا پوترا ہاں، میں وی تے تیرے نال گل ہی کریندا پیا۔ آندا ہوندا نہ ہے بھئی تیرے تے سمرو وچ مینوں کوئی فرق نہیں۔ انجے گل ہے، انجے گل۔ تے میں اوندا بھرا نہیں آ گیا؟ اک واری میرے نال گل تاں کرن دے۔ میرا پتر، مینوں ایہہ دکھاں دی گل ہے۔ مینوں چھٹی نہیں دئی، تاں میں 6 مہینے آ نہیں سکیا۔ میرا پتر، میں راتی آیا، میں کہیا پہلے میں پنڈ دا ماحول جا کے چاواں، تے اگاں آیا تے توں بیٹھا ہے، اس آکھیا نویں پینی نوں پیا۔ میں واجد نال گل کرینا، اس توں بعد کیس کرنا۔ ٹھیک ہے میرا پتر، ہن کر لا، ہن میں تیرے دروں ویندا پیا۔ نہیں تے میں سر دیوا چھوڑاں۔ تے کی بھا منیندی ہے؟ اوتھے تے بڑیاں بڑیاں نوں اساں کہیا نانیاں تے دادیاں یاد آ جاندیاں نیں بابا۔ کول بہہ کے لتر مریساں، کول بہہ کے۔ بابا، نہیں ایہہ کم کرنا، او دھیاں وسدیاں چنگیاں ہوندیاں نیں۔ تے میں کدن اجاڑوں، امو رہن نہیں تے جس دینہہ اس لعین نوں توں پولے مراونے، دوئی واری اس تیری دھی وساونی ہے؟ اوئے، او کتا بنیا کھلا سی تے نال نہ بنی۔ اوئے باہر، باہر کدیں تاڑ لائی ہوئی۔ اک واری مینوں لگ گیا پتہ، اوہ نورو بلیاں اکھیں والی دے مگر ہومنا ہے۔ مینوں اک واری اونوں گل کرن دے۔ تے جے نہ رکا، ہاں، تاں مڑ میں سمرو دا بھرا ہاں، تے ویکھیں بھئی میں کردا کی ہاں۔ آئے ہن میں تیرے منہ توں روے دا۔ ٹھیک ہے، ہن توں میرے آمدیاں تائیں کوئی وکیل نال گل بات نہیں کرنی۔ نہ کرے سر۔ میں جانا۔ ٹھیک ہو۔ تے ہن اے جانے۔ ٹھیک ہے میرا بھائی، ٹھیک۔ ٹھیک ہے بابا، دعا کریں۔ اللہ۔ تے دسو بھئی چاچا آما ودا سی؟ ودا ہے۔ میں آکھیا ہتھ پھرا لواں، اے نہ آکھے بھئی نکا جیہا ہتھ آمدا جاندا، نوکری لگی تے ہن مڈوے دی تک نہیں پمدی۔ نہیں، ودے، ودے، ودے۔ واجو، میرے تے دل وچ یا ہن توں رہنا یا میں رہنا۔ تینوں میں مار کے ساہ لینا۔ ہاں بے غیرت، لکھ دی لعنت تئی۔ او کوڑے آ، او کتے آ بغیر پٹے توں۔ کی حال ہے؟ ہور خیریت ہے؟ ٹھیک، توں سنا؟ صحت بھی ٹھیک ہے؟ اللہ دا کرم۔ راضی بازی ہے۔ ٹہکیا پیا شہر اچ؟ ہیں؟ شہر اچ۔ تینوں پتہ ہے بالا نوکری، نوکری ہوندی ہوئی۔ تے ایتھے تے تینوں پتہ بھئی مزدوری ہوندی کائی نہ، تے جدوں کنا اودے گیا نا، شکر الحمدللہ ڈاڈھا سوکھا ہو گیا۔ ہور خیر خیریت ہے؟ اللہ دا بڑا، ساڈا تاں بھئی ایتھے ہی جگاڑ لگ ہویا۔ تیرے نال گل کرنی آ۔ دو کر لا۔ توں تے میں آں لنگوٹیا یار۔ تے لنگوٹیے یار جیہڑے ہوندے نے، او بھرا ہوندے نے۔ تینوں پتہ ہے کہ میں سمرو دے سر تے اتلا کرایا ہویا۔ پتہ ہے۔ تے ہن میں بہن سدینا۔ تے توں میرا سالا ہے، میں تینوں سالا ہی سمجھدا۔ تے سالا سمجھ کے نہیں، ہک بھرا سمجھ کے میری گل سن۔ نورو دا، سمرو دا کہ میرا بھرا سمجھ کے؟ یار تیرا، میری گل سن۔ میں سنیا ہے بھئی توں سمرن نوں مریندا کٹیندا ہے تے بدتمیزی انجے راہ جاندی کرنی ملنگی نال وی، تے ملنگی بڈھا بندہ ہے تے ساڈا پیواں جگہ ہے۔ جیہڑیاں سوانیاں ہوندیاں نا، انہاں نوں بندہ مار کٹ لوے نا، کوئی نہیں رولا ہوندا۔ آ گئی سمجھ؟ کوئی کسے دی سوانی نہیں مریندا، اپنی نہیں مریندا۔ اجے تے گناہ قصور ہووے مڑ تاں تیرا حق بندا ہے، تے جے گناہ قصور وی نہ ہووے تاں کسے دے پچھے لگ کے۔ میں انہاں چوں نہیں موں، جس ویلے سوانی گناہ قصور کرے تے مڑ رکھ لیساں، مڑ کن توں نپ کے اوہدے پیکیاں تے گھلساں تے پچھوں طلاق گھلساں۔ آ گئی سمجھ؟ تمیز نال گل کر، میں اوہدا بھرا تیرے اگے کھلو ہویا۔ اگے تاں آکھے میں تیرا بھرا۔ میں کیویں تینوں پیار نال گل سمجھیندا پیا۔ اگے تاں آکھے بھئی میں تیرا بھرا بن کے تینوں گل پیا کریندا۔ یار میں تیرا وی بھرا ہاں تے اوہدا وی بھرا۔ اوہدا بھرا بنیا کھلوتا ہے۔ مینوں تھیں چوں پتہ لگا بھئی ایہہ جیہڑا کجھ کرا رہی ہے نا، نورو کرا رہی ہے۔ اوہدا ناں نہ لویں، ہور کوئی گل کر کرنی ہے۔ کیوں؟ اوہدا ناں کیوں نہ لواں؟ اے نشان تینوں اسے نورو دی وجہ توں پیا، یاد ای جدوں لڑے آسے؟ ہاں۔ تے میں او گلاں بھل گیا ہویاں ساریاں۔ میں ذہن دے وچوں نا او گلاں ساریاں کڈھ چھڈیاں ہویاں۔ سندا پیا میں تے۔ تے تیرے اتے کیس ہو جاونا ہے۔ تے جس ویلے تیرے اتے کیس ہو گیا نا واجد، اچھا۔ اس ویلے توں انج ہونا ہے جویں طوطا نہیں کاڑ کاڑ گلاں دی کریندا۔ اے ہن توں مینوں دھمکی دیون آیا، ڈراون آیا؟ تینوں ہک واری میں سمجھاون آیا۔ جے تیرے عقل اچ اے گل نہ آئی نا، ڈراون آیا۔ تیرے عقل اچ گل نہ آئی تے دوئی گل مڑ میں تیرے نال کرساں۔ کی کرسیں؟ کی کرسیں؟ اے ٹائم آیا تے تینوں دسے۔ آ گیا ٹائم، فرض کیتا آ گیا ٹائم، توں دس کی کرسیں؟ یار، تیرا اجے علاج چلدا پیا ہے دماغی، تے میں پاگل نہیں ہاں بھئی میں ایویں اتھے تیرے ہتھیں پے جاواں۔ میرا کم آ تینوں دسنا، تے اگلی گل تینوں میں مڑ دسیساں۔ اک منٹ ٹھہر۔ کون کیس کردا پیا میرے؟ ہیں؟ کون کیس کردا پیا میرے؟ بابا ملنگی کردا پیا۔ وجہ؟ اوہدی جیہڑی دھی وسیندا پیا، اس توں کیس کردا پیا میں؟ اوئے، انج دھیاں وسدیاں جویں توں وسیندا پیا، مڑ مینوں بلا کے کھلا۔ دینہہ رات توں اوہنوں کٹ پھاڑ شروع کیتی ہوئی، بے گناہ۔ بہوں پیڑ پئی ہوندی ہے۔ بھین ہے میری، مینوں تکلیف ہے اوہدی۔ بھین دی تکلیف ہے؟ تے بھین دی بانہہ توں نپ کے لاہور لے کے وگ جا جتھے توں رہندا پیا۔ چلو ٹائم آیا تاں لے کے وگ جاساں، میری روٹی توں بھیڑا نہیں پوندا۔ ٹکر توں بھیڑا نہیں پوندا۔ تے گل سن۔ اج توں بعد اساں میاں بیوی دے معاملات وچ آ لٹر مٹر میں نوں برداشت کردا۔ میں اے بدتمیزی تیری برداشت کیتی ہے بابے ملنگی تے سمرو دی وجہ توں۔ نہیں تاں توں جویں میرے گریبان تے ہتھ پایا ہے نا، اے کوئی ہوندا ہور تاں ہن تائیں او میرے پیراں چ پیا ہووے۔ انہاں نوں سائیڈ تے کر۔ لے، جیہڑا نوں ہوندا کر۔ دس۔ واجد، توں کی چاہنا ہے؟ میرا دل انج پیا کردا، ایتھوں تینوں چاواں تے نہر دے وچ جا کے سٹاں۔ دیکھ لیساں میں تینوں۔ سمرو نال تے میں مک لینا۔ مجھی وی آ ذلیل کیتا، گائیں، گائیاں تے مجھی۔ دماغ ہی خراب ہویا کھلوتا ہے۔ اک مینوں بھکھ لگی کھلوتی ہے۔ اے گائیں والے سن۔ آ چاچا، دودھ پا کے لے جاواں، میں منجیاں دھوندی ودی آں موں۔ ہلا۔ چاچا، انہاں توں دودھ ہوندا ہے؟ ہاں۔ ہاں، پر دیندے نہیں ہو؟ اے چھڑتا ہے۔ چلو ٹھیک ہے۔ اے ہن کتھے جا کے تساں کھلریسو انہاں نوں؟ اچھا، کماد دے ساتھ کے۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں۔ ارے۔ اے منجیاں تے برش تے کوئی ماریا؟ اے برش مار کے سکا کے رکھی کھلوتی ہاں۔ ہر شے گھر رکھ آئی ہاں۔ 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 ہاں، اج تے تھک گئی ہاں۔ شکر ہے کہ منجیاں صاف ہو گئیاں۔ ہائے۔ تے ویکھے نا، اجے میرے دل ورگیاں نہیں ہوئیاں۔ درول گھتی رکھی ابے۔ میں تے نہر تے منجیاں لے کے جانا، میں کہ جا کے دھوئیساں گیا۔ ہاں۔ تے ابے اتوں درول گھتی رکھیا، وگ جانا تے وگ جانا تے اے کر لا تے اے کر لا۔ ویسے واجد، اک گل کراں، ہاں۔ او نہ ہووے کہیں دیوار تیرے مگر میری بےعزتی ہو جاونی ہے۔ بےعزتی؟ ہاں۔ میں آہنا سانوں لگن پئیاں، عشق جتنا تک لگن نہیں نا پیار وچ، اتنا تک پیار پکا ہی نہیں ہوندا۔ تینوں بہوں لگنی ہے نہیں، اس گل دی میری گل ہے، لکھ کے لے لے، کہیں دیوار تینوں بڑے ڈنڈے چھٹنے۔ مینوں کاہے مارنا؟ تیرا سوہرا۔ ملنگی؟ ہاں۔ منہ بڑا سوہنا اس۔ تو انج کرو۔ ہاں۔ اے دھو گئی؟ ہاں، میں دھو کے ہن رکھی بیٹھی ہاں، ہن تھوڑی ادھی۔ مڑ تو نکلنا کوئی نہیں، اے لے کے وگ گئی۔ ہاں۔ سرف صابن کی دے۔ اچھا، انہاں نوں کی کراں؟ مڑ دوبارہ دھوئیے۔ دوبارہ دھوؤں میں منجیاں؟ اوے پاگل تاں نہیں ہو گیا؟ منجیاں میں دھو رکھیاں۔ ہن توں دوبارہ ہر شے چا کے لایا۔ او کجھ وی نہیں ہوندا، کجھ وی نہیں ہوندا۔ اوے توں کیوں اس طرح کر؟ ہاں بھائی۔ ہاں، دعا۔ میں سندا آمدا ہم۔ دوبارہ منجیاں دھوویں۔ میری دھی پانی منگے توں او کدی نہیں دتا۔ او توں بے غیرت کیڈا ہو گیا؟ چاچا، او گل نہیں۔ میں تاں منہ دھوون آیا۔ آئے، آئے۔ میں آکھیا بھئی منہ دھو لواں، نلکا۔ ڈھن نہ ہے وے، ایدے آ، ڈھن نہ ہے۔ ایدے آ۔ کوئی حیا نہیں، کوئی تینوں شرم نہیں۔ ہک تینوں واجد دس لواں۔ بھرائی سوانی سامنے میری بے عزتی کر دتی، چنگا نہیں؟ تیری میں عزت بڑی کرینا۔ ہائی آخری دن۔ کیدا؟ جو میں ویکھ لیا نا۔ دھی رنڈن کروں؟ او رنڈن۔ نہیں، میں مار کتے سی۔ او نہیں، میں نہیں، تلو نوں کی آہندا رہیا؟ نہیں، تلو نوں کی آکھیا؟ او توں، تینوں چھڑیاں میں اتھے کیس کروں۔ او توں ہور کیس نہ کرا، تینوں چپ۔ مڑ میں پھاہے لگ جاونا اتھے۔ پھاہے نہیں۔ مڑ؟ بڑا کجھ ہو جائے۔ نہیں، انہاں قتل کر سکنا میں۔ او بڑا کجھ ہو جاسی نواب، بڑا کجھ ہو جاسی۔ توں ٹینشن نہ لے۔ کیہڑی شے دی ٹینشن؟ منجیاں دھوا تے میں جا کے اوہدے نال گل کریں۔ کیہدے نال گل کرنی؟ توں میرے نال گل کر۔ او کیہی گل تیرے نال کر؟ توں لے کے جاونی ہے نا؟ ہاں۔ دلوں وی نہ کر۔ میں ہن لے جانا۔ وے سنجیا، ایہہ کم کیوں کیتا ای؟ کیوں اپنا گھر برباد کرن تے تلیا ہویا؟ ایہدی ماں مر گئی، جند چھٹی بلا کول، سوانی گھر کوئی نہیں ہونی، میں تیرے مگے۔ لے جاویں لازمی۔ میں پیا آہنا لازمی لے کے جاویں۔ میں ایہہ جواب دیساں نہر والا۔ بس ایک گل ای۔ آ جیہڑا نوں ہوندا او کر لویں توں۔ ٹینڈی خان وڈا۔ سن تاں سہی، تیرے سوہرے طاقت کوئی نہیں، بلیندا پورا زور۔ جا کے سٹاں نہر دے وچ جا کے ڈھانا۔ آئی میں ذمے لگدا ای، کیوں مروں اے؟ چل آ اتھے چل باہنے آں۔ ٹر۔ میں تے گپ لینے آں، اتھے تینوں پتہ کوئی نہ کوئی آیا رہ ویندا۔ ٹر۔ نہر دے وچ نہ وڑ جاویے۔ ہاں، مرنا سے۔ نہ ویے۔ گرمی چ نہ سا، چل۔ ٹر گاں۔ گرمیاں چ پانی تو نہیں گندا، دسدی کشا نہیں، ہن دسدا پیا ہر شے وچ۔ اگا مکالا مل، دسدی کشا نہیں، رڑی ہووی۔ آئیے میرا بچہ، کی حال چال ہے؟ ٹھیک ہے؟ ملنگی، توں کیوں بے عزتی کیتی ہے؟ ابا، کیڈے پیار نال بول کے تے۔ نہیں، نہیں۔ بے عزتی تے کوئی نہیں کیتی، میں اس توں پچھیا، کسے بندے نوں آہندا ودا میں کیس کرائی ودا تے۔ نہیں، نہیں، اوہدے پتر دی بے عزتی، ملنگی دی بے عزتی، او دوئی نوں جیہڑا او میرے گھر اونج ہی مریندا رہنا۔ او گھچل جئیے، توں انسان ہے کی ہے؟ ابا، میری گل سن۔ اس آکھیا کسے بندے نے میں واجد نوں ڈھکاونا۔ ایتھے سدھو کھلو، ایتھے قد نال توں اینا لگ کھلو۔ ہن دس، کس آکھیا؟ میں ڈھکاونا ہے واجد نوں۔ تے تیرے جان توں ڈھکاونا ہی کسرا۔ جے مگر توں اے چھلولیاں کھیڈدا ودا نا نوری دے مگر، ہیں؟ اے صرف 4 دن ہی نہیں، 4 دن۔ تے او بڑیا۔ اچھا، پنجویں دن میں ٹھیک ہو جاساں۔ ایدوں ویکھ، ایدوں ویکھ۔ ابا، میں وڈا سارا ہن۔ اوئے، کسے ویلے چلی ہوئی بلا ہی گل پے جاندی، مطلب دس لئیں۔ ہیں؟ تے توں گل پواؤں انہاں نوں میرے۔ کی کر لیسیں؟ نہیں، کی کر لیسیں؟ اوئے ہوئے، تیرے عقل نال بے میرا بے وقوف ہاں میں۔ تے چنگا کتھوں ہے، عقل دنا کتھوں ہے؟ دو لئی ودا، ہجی بے دنا۔ لکھ دی لعنت ہے اوئے، لکھ دی لعنت ہے تیری انہاں۔ او میں کی آکھاں اوئے، 4 دن دیاں ہوندیاں نیں تیرے پیسے دیاں، بس۔ اچھا، مڑ؟ مڑ؟ ہاں۔ منہ دے اُتے ٹھکیندے لتر کڑکا۔ ابا، اوہ جئی نوں آ گئی سب، کیویں اینوں رسا، اے پکی پکی چھٹی کرا، میں اس نال پرنی ہونا۔ پرا بھج جا۔ بھج جا پرا۔ ہور کوئی نہ آیا تے چاٹ کر دتی۔ ہور کم ہے؟ میں جدن تے جمیا، مینوں لگدا پیا، ایں دائی تینوں وکھایا ہونا، تینوں پوترے توں چاٹ کر دتی ہونی۔ بھج جا پرا۔ تے ہور کی کیتا ہے؟ ہور کی کیتا ہے؟ وڈا عاشق تاں ویکھ آ گیا۔ اپنا گھر برباد کر کے اس نوری دے مگر۔ او آباد کرسی گھر آ کے اپنا۔ ویکھی تے سہی۔ اوئے، او آباد، تیری خدمت کرسی۔ اوئے آباد نہ کرسی، برباد کریسی، خدمت نہ کریسی، میرے منہ تے دھریسی۔ ابا، تیرے اندر ساریاں بد دعائیں فیڈ ہوئی ہوئیاں۔ آ گئی سمجھ؟ دعا کوئی نوں سیو ہوئی ہوئی، او چا میں دتی کر کدا۔ بھج وگ جا میرے کول۔ دور ہو میری اکھی اگوں، میرا ہتھ مڑ چاہ جاندا ای۔ ابا۔ مڑ۔ ہن میں کتوں دور ہویا کروں۔ ہن میں تکنی نہ تینوں۔ جا وگ جا۔ کاوڑی ہوئی سرکار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اس چھوہر تے مینوں اونج پاگل کر کے رکھ دتا ہے۔ او میں کراں کیڑی وا؟ اٹھی، تیاری کر۔ او بسم اللہ، میرا پیو، بہہ تے سہی، پانی دا۔ باہنا کوئی نہیں۔ ٹر چا کپڑے، اس بے غیرت میرے اوتھے بے عزتی کر لئی اے۔ ہک رن کول بیٹھو جائی، او ماں نور جیہڑی اے۔ ہلا ببو، بہت سی۔ توں ٹر میرے نال چپ کر کے، تے میں تینوں گھر لے جاونا ہے۔ اے میں روز روز دے کی آکھسیں مڑ؟ گھر بیٹھی رہساں؟ بیٹھی رہ۔ اے روز روز ذرا میں تنداں مکائنا۔ ابا، میری گل سن، خیر ہے، کجھ نہیں ہوندا۔ میں بیٹھی تے گھر نہیں منہ اپنے، ہاں۔ نارا تے اوہ نہیں ودے ہوئے، میں تے نہیں نہ ودی ہوئی۔ اوئے، انہاں کول بے عزت بندے نوں، انہاں کوئی عزت دی ہے؟ ابا، اوہدا جیہڑا پیو ہے نا، اوہ نا کتے والی کار کریندا ہے۔ میرا جیہڑا سوہرا ہے جیون۔ اچھا۔ اوہ کار کریندا، اپنے پت نال مریندا وی ہے، جھڑکدا وی ہے، دھوڑ دھوڑ وی کریندا، بھئی آرام نال رہیا کر، نہ توں اوکھا ہو کے بولیا کر۔ اوہ ہے ہی اوہو جیہا۔ میری دھی، میں کتنا تائیں چپ رہواں؟ ابا، میں کوئی آکھیا تینوں کہ میں تیرے نال گھر آمدی پئی ہاں، توں مینوں لے جا گھر، یا تیرے ول میں کوئی رو کے آمنی ہاں؟ او کملی، اے تاں تیرا بھلا ہووے نا، پیو دی عزت بچائی بیٹھی ہے۔ ابا، اوتھے جے اساں گئے، اوتھے تے سارے آکھسن، لے ہن دھی رسا کے بوہے تے بہائی بیٹھا ہے، کدوں گھلسے، کی بنیا، کن کی کی جواب دیسے؟ ایہہ تے گلاں مینوں مریندیاں نا۔ تے جیویں دا میں ہو کے آیا نا، اس مینوں گلاں کیتیاں، جند چھٹی بلا کولوں۔ او توں بلا ہو گئی ہے۔ خیر ابا، خیر ہے۔ ابا، ایہو تے چاہندا ہے کہ میں ان میں گھروں کڈھاں تے اون لیا کے تے بہاواں۔ ہک واری نال ٹر پمدی ہو نا، تے 10 دیہاڑے ایہدی اکھیں توں دور رہندی ہو۔ مڑ میں سوچنا، اون تاں واہ لبھ جاونی۔ او تاں ایتھوں اکھیں چا کے ایتھے رکھی ہوئی متھے تے۔ تے میرا پیو، ایہو تے میں آہنی ہاں کہ واہ نہ دیویے کسے نوں۔ میں اپنا گھر اپنے ہتھیں برباد کر جیون ہے کدے؟ ابا باہر نکلیا ہویا ہے۔ میں ہن ٹکراں، او پک نال بھولے کبھار کول بیٹھا ہونا حقے تے۔ میں ہن ٹکر رہی نا، اوہدے نال میں گل کر لواں، اس کتے دی بنا شاہ رگ پھیرنی ہے۔ ابا، میری گل سن، چاہ دا گھٹ پیتی جا تے۔ چاہ میں کولوں پیونی ہے، تے خنزیر دے گھروں میں کجھ کھاونی نہیں۔ ابا، توں دھی دے ہتھاں او دھی تاں میری توں ہے، تے پر میری جیہڑی مینوں بہت ٹینشن ہوئی کھلوتی۔ باجی، میرے پیو نال توں ایہہ کار نہ کرنی۔ میرے نال توں کریندا تے میں تے برداشت کردی پئی ہاں، پر میرے پیو توں تے ولا جاوے۔ ابا آندا تے انہاں گل کرینی ہاں میں۔ گل سنے نا میری۔ پچھے ہٹ۔ ہاں جی۔ مینوں ایہہ دس، تینوں رب دا خوف کوئی نہیں؟ کی مطلب؟ کسے دا گھر خراب کر کے توں خوش رہسیں کہ رب سوہنا بھئی تینوں آباد کرسی؟ کسے دا گھر خراب کراں؟ انھی تے کوئی نوں، ڈوری تے کوئی نوں، ساری سمجھ آئی۔ ویہدی وی پئی ایں بھئی او شادی شدہ ہے، میں اوہدی سوانی ہاں۔ توں اوہدی سوانی ہے تاں سوانی ہوون دا حق ادا کر۔ ڈک لا اپنے سائیں نوں، میں اونوں گھروں سد کے لے آونی آں بھئی توں میرے دے راہ۔ اپنی مرضی توں آوندا ہے۔ چلو، او تے نہیں ڈکیندا۔ ہاں۔ توں تے ولا جا۔ میں تاں اگے سوانی آں، تینوں پتہ ہی ہے۔ تینوں ہور تھیں چ بندہ کوئی نہیں لبھدا؟ مرد اکھ ماری نہیں، سوانی پٹی نہیں، میں تاں پٹ گئی اوہدے نال۔ میں تاں اوہدے نال ودی آں، مینوں کیہڑی چیز دا خوف ہے؟ 4 دن توں ایہدے نال رہسیں، ایہہ سدھا ہو جاسی، جے ہو گیا کسے ہور نال کھلو، نہیں کھلو، کسے ہور نال ٹر پمساں۔ تیری جیہی رناں دا کیہڑا اعتبار ہوندا ہے؟ چلو۔ بھئی جیہڑا کسے دا مرد ولا لیندیاں نا، کسے ہور نال نہیں ٹر سکدیاں۔ اچھا، ماسی حاجن توں کھلو۔ توں ایڈی ہے تاں اپنے گھر والے نوں اپنے پیار دے جنگل وچ پھسا لا۔ تیرا گھر، توں جو اونوں پیار عزت دیویں تاں اگاں منہ مریندا ہائی۔ ہیں؟ جدوں دا جمیا نا، او منہ مارن نہیں لگا، اوہدی عادت ہے، اوہدی فطرت ہے منہ مارنا۔ تے توں اوہدی عادت ونجا چھوڑ۔ توں اوہدی عادت نہیں جاندی، چاہے جو وی ہو جاوے۔ مرد جتنا گندا ہووے، جتنا ہی گندا ہووے، او چنگی سوانی آ جاوے نا، تاں اونوں چنگا بنا لیندی ہے۔ میں جیڈی چنگی بن جاواں نا، ہن میرے چوں نہیں نظر آندی جو تیرے چوں نظر آندا۔ اچھا۔ تے آ ویکھ، میں تیری منت کرینی آں، ولا جا میں اتھوں۔ میری گل سن۔ اج میں تینوں ہک موقع دے کے جانی آں۔ جے تیرا گھر والا پچھاں ہٹدا نا، تاں اونوں اپنے آپ ہٹا لا۔ میں اوہدے سامنے نہ آساں۔ جے اگر او ٹر کے میرے دے راہ گیا، وت توں کی کریسیں؟ تے توں آکھ دفع ہو، تیرا ایہدے کی، تیرے کول اتنے الفاظ نہیں بولے جاندے۔ میں 4 دن اوہدے نال گزارے ہوئے نے۔ میں اوہدی بے قدری نہیں کر سکدی۔ گلاں سوہنے دیاں۔ واقعی ڈین ڈین ہی ہوندی ہے، نہیں ولیندی۔ توں او ڈین ہے۔ کدھر جاؤں ہے؟ میں او بس نہیں جاندی پئی درباراں تے؟ ہاں۔ اودے جاؤں۔ کتنے دناں کا؟ 2-3 دن لگ جاونے۔ اچھا، توں مینوں ایہہ دس بھئی چنگی جگہ تے بری نیت نال جاؤں ہے؟ اچھا، میری نیت تینوں بھیڑی کیوں لگدی؟ توں سدھی نیت والی؟ توں مینوں ایہہ دس بھئی نورو جاندی پئی، توں مینوں تیاری کیتی کھڑی۔ تے مڑ سارا تھیں پیا جاندا۔ توں سپیشلی اوہدے مگر جاندا؟ کیہدے مگر؟ نورو مگر۔ نہیں، میری منت آ تے میں او پوری کراں۔ منت کیہڑی شے دی ہے تیری؟ ہیں؟ توں کدی منتاں منیاں ہن درباراں تے جا کے؟ میں تے نہیں اج تائیں تینوں ویکھیا۔ مڑ منت کیہڑی چیز دی؟ مولوی نہ بنے نا، سوانی بن کے رہو۔ تے سوانی آں تے میرا حق ہے تیرے کول پچھن دا۔ میں کدی تیرے توں پچھیا کدے جاندی پئی کدے نوں؟ تے توں پچھ میرے کولوں۔ ایہو تے میں چاہنی ہاں کہ توں میرے کول پچھ، توں میرے تے اپنا حق جتا۔ جیہڑی جھنگی دی گل پئی نہیں ہوندی، انہاں نوں کوئی وی نہیں وسیندا۔ میرے پیو آکھے، میری بھتری ایتھے توں لینی ہے، تاں میں لئی۔ آ گئی سمجھ؟ میرا اپنا کوئی نہ دے۔ میرا پہلے ہی نورو کان دل آ شادی توں پہلے۔ واجہ جس دن اس تیرے منہ تے مارنی ہے تے مڑ تینوں کی، مڑ کی ہو؟ تیرے منہ تے لگی آ، میں جو سن، توں سن نہ لیا بھئی واجد پیا آہندا میں تینوں کوئی نہیں لینا۔ مڑ وی توں تے کوئی نہ آکھیا پئی اونوں ابا نہ دے۔ اس پیو نوں روک سٹیا۔ میں صحیح کیتا جیہڑا نہیں روکیا، کیونکہ میرے پیو فیصلہ کر چھڈیا، میں آمین ہاں۔ میں تیرے نال ادل کے نہ ماندی پئی، تیرے نکاح وچ آندی پئی۔ او مجبوریاں توں نکاح ہو ہی جاندے۔ ایہہ میں مجبوری دا نکاح نہیں کیتا۔ اوہ توں بیچاری بیوی بنی ہوئی۔ ایویں نا، بھئی بیچاری آں تے آ انج پیا ہوندا۔ وگ کیوں نوں جاندی، چوکا کیوں نوں چھڈیندی؟ اپنا گھر چھڈ کے جاواں؟ کیہڑا گھر ہو؟ ایہو میرا گھر ہے۔ سوانی دا کوئی گھر نہیں ہوندا۔ پتہ۔ ترے لفظ بولاں تے تیرا اک گھر کوئی نہیں۔ تے بول چھڈ۔ ٹائم آیا تے بول وی لیساں۔ ٹائم تے بہوں آیا ہے، پر تیرا دل نہیں کیتا الفاظ بولن دا۔ ہن وی تے ٹائم ہے نا۔ پیو جیندا ہے میرا۔ تے پیو دی تینوں کیہڑی شے the tension ہے؟ پیو دی؟ پیو نوں کدی پیو سمجھیا ای؟ اوہناں وی توں اوہ کار کرنا ہے۔ اوہدی کدی منی ای؟ آئے اسے دی منی آ۔ جے جانا ای تے مینوں وی نال لے کے۔ توں تے کی کرنا؟ تے توں اوہدے کی کرنا ہے؟ پتہ تاں تینوں ہے کہ میں اوہدے کی کرنا۔ نہ جا آکھاں، جے جانا ای تے مینوں وی نال لے جا۔ کوڑ نال رلا کے جا۔ گل تے سن۔ کدی تے ہس کے گل کر لیا کر۔ واجد! نہیں میری من سکدا۔ چاہے جتنا ہی سمجھا لواں، جتنا زور لا لواں، جتنے پیار نال گل کر لواں، لیکن کوئی اثر کوئی نہیں۔ مال نوں پٹھے گھتیا نہیں۔ ہاں۔ آئیے، کی حال ہے؟ کی حال ہے ملنگی؟ بس ٹھیک آں بھلا، بہوں راضی آں، بہوں راضی آں اللہ تے، جیہڑا میں تینوں دھی دے بیٹھا۔ ملنگی، گل اے، میں ہاں زندگی توں تنگ۔ جیویں بندہ زندگی توں تنگ نہیں ہو جاندا، تے انج آہندا بھئی میں موت گل لا لئی۔ میں ہن انج ہویا وا نا، اے وی میرا ہن دل نہیں آہدا بھئی میں اونوں آکھاں بھئی سمرو نوں چھوڑ دے تے تیرے بوہے تے بہا چھڈاں۔ اچھا۔ کی کراں، مجبور ہی بڑا، مار مار کے نا، اینا ملنگی نا، میرے ہتھاں نوں پیڑ ہے۔ اتنا میں ہن مرینا۔ ہک مینوں دس، اے وی تے میرا جوان پتر ہے۔ کدی کوئی گل کیتی اس؟ تیرے اگوں بے دید ہویا؟ کدی تیرے نال لڑیا ہووے؟ او بڑا کئی کئی ایہو جہے ہوندے نو، ہیں؟ بس ہے جو کسے نے کم دا دھت ہویا، پتر ہویا۔ ہن میں کراں کی؟ مینوں کوئی یار توں دس چا ملنگی۔ میں تینوں کی دسنا میرا بھرا؟ میں تاں ہن ایہو ہاں، میں ہن دھی نوں واپس لایا میں۔ او اس توں جو ادوں وی آندراں ٹنگی ہوئیاں۔ او اس درگلے تے گیا، اس آکھیا با میں کونی جاونا، میری پاروں میرا سوہرا بہوں لڑدا ہے، بہوں لڑدا ہے، بہوں لڑدا ہے۔ او شودی نوں ماری کٹی رکھدا۔ ہن مینوں اپنا حال ہے بھئی کسے لے کتا میرے سامنے ہو کے میرے منہ تے نہ گھت دیوے۔ تے گھت چھوڑنی ہے اس۔ اتنا میں ہن مرینا، میرے ہتھاں نوں پیڑ ہوندی ودی۔ یار توں انج کر، توں کیویں یار اے میری دھی چھڑوا دے۔ یار اے وی نہیں نا میرا دل آہدا، کی کراں کی؟ ہن میں دس، میں کی دس، میری کوئی زیادتی وی کھا، کوئی میری گل وی کھا پیا، تیری زیادتی ہے، مڑ ٹھیک ہے، مڑ میں من جانا۔ جس ویلے یار میری زیادتی وی کوئی نہیں تہاڈے نال۔ یار دوویں جنے رل کے، توں تے میں، اے نورو نوں مار نہ کھتی۔ آپے جی اللہ بھگتن دے بس آؤں۔ اے پتہ نہیں کدوں چھڑوا گئی چھٹی جی۔ تے اس تے میری دھی دے پلے ککھ نہیں۔ نہ کوئی پیو دی عزت دا، نہ کوئی بھراواں دی عزت دا۔ اے جنجیر دھرکی ودی اتھے دے وچ جنجیر۔ میں کراں کیہڑی وا؟ توں کی کرنا ہے؟ توں پتر نوں جناب عالی، میں کدے جا؟ کپڑے جا کے چا لیا دربار توں۔ ہاں۔ اچھا، ہٹ کے توں اوہدی بانہہ نال بانہہ نپی۔ وے کملیا، بانہہ نپن نال کی ہو گیا ہے؟ تینوں پتہ ہی ہے بھئی آون ونجن دا کرایہ، سارا خرچہ۔ توں تاں آکھیا 2 من دانے میں ویچنے تے تاں جاونا۔ میں پتہ تینوں کیوں نہ دسیا؟ میں آکھیا کدائیں اے نہ کر چھوڑے، میرے کول تاں بھڑولے دی چابی وی کوئی نہ۔ نورو، تیرے میں جیہڑے رنگ ویکھے نا، لمبر تے سوری نال۔ ہاں۔ مینوں ایہہ گل چنگی نوں پئی لگدی، آ گئی سمجھ؟ تے یا اس کوئی نوں آونا، تے یا توں کوئی نوں آونا۔ کی مطلب؟ میں ایویں ہاں۔ اکھیں تبدیل ہوئی ہوئیاں میرے نال۔ کی آہندی پئی ایں؟ میں ایویں ہاں، میں ایویں ہی رہنا ای۔ دل کردا ای میرے نال ٹر، دل نہیں کردا نہ ٹر۔ میں ایویں ہی رہنا ای، جے میرا خرچہ چاونا، میں اسے دے نال رہنا ای، سدھی گل اے۔ ہاں۔ اچھا، میرے کول ہن خرچہ نہ ہووے، تے ایہدا مطلب توں میرے نال کوئی نہ ٹرنا؟ تے ایویں لعنت مل کے ودی رہواں، تیری جیب خالی ہووے تے نال ٹری رہواں، بدنامی لوکاں نوں وکھائی رکھاں، بھئی آ ویکھ نورو باجو نال پھسی ودی اے۔ بڑا سیاݨا اے۔ سارے تھیں آلیاں مینوں آکھیا بھئی ایہہ کیری اے تے کیری تے یقین نہیں کرنا چاہیدا۔ صحیح اے، میں کیری ہاں تاں ٹھیک اے، توں بچ کیری کولوں۔ چلو، اج توں بعد جے میں تیرے سامنے آ جاواں نا یا تینوں بلاواں، تے آکھیں حرام دا ایں، حلال دا ہاں ہی کوئی نہ۔ ٹھیک۔ تے تیرے رنگیاں ایویں ہی ہوندیاں۔ آ گئی سمجھ؟ کیری ہیں تے کیری رہنی۔ توں ہیں بے وفا، سارا تھیں مینوں آہندا رہیا۔ ٹھیک۔ دل ای پیا کردا مک مار کے نا، تے میں گدھے توں ٹنگ دے۔ جا، سر نہ کھا، جا۔ تیرے پچھے ایویں 4 سال گول کیتے، اپنی سوانی دی وی بے قدری کیتی۔ بے ایمان عورت۔ ہائے، باجو تینوں کی دساں، کی کراں ہاں، میں اپنی تھارے مجبور ہاں۔ پر سوہنے اللہ، مینوں معاف کریں، پر کسے دا گھر بچاونا ایہہ وی بڑا ثواب ہوندا اے۔ میں نا، میں وی کسے دا گھر بچایا اے۔ اوہ آہندے نا، جے کسے دا گھر بچاؤ تاں اپنا گھر بچدا اے۔ میں اوہی کم کیتا اے۔ باجو تینوں پتہ اے نا، میں تیرے نال بہوں پیار کریندی ہاں، پر میری وی مجبوری ہائی۔ خیر، پر خیر، باجو جیہڑی بدنامی توں لا کے گیا نا، اوہ نکا لمبر میرا بھرا اے، تے میں انشاءاللہ اوہنوں پوری زندگی بھرا ہی سمجھیساں۔ تیرے توں علاوہ میں کسے در اکھ پٹ کے نہیں ویکھنی۔ باقی رہی شادی دی گل، اوہ تاں نصیباں دی گل اے، جتھے ہو گئی۔ چل، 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 چل۔ ہن توں کا گل کدھر، میں تیرا ناسا بھن اوئے، ہک منٹ کھلو، میں نا ملنگی۔ میری گل سن۔ یار، اے ویندا پیا۔ یار، میں تیرا ہتھ پیا جوڑینا، اے ویندا پیا، تیرے گوڈے پیا دیندا پیا، ادھر ویکھ۔ اے میری دھی اے، اس توں بغیر میں ٹکدا ہی کوئی نوں۔ توں انصاف کر، اے لے جاونا سو درباراں تے کہ اوہنوں لے جاونا سو؟ اوئے حال اے، اوئے میں کی، اس توں پچھ میں کی کہواں کرنا پینا۔ میں آپے دسینی آں کہ آپا چاچا بڑی اوہدی لیندا اے، پر اوہ نہیں سمجھ آندی۔ خیر۔ میں کتنا مرینا، جوان اے، اللہ دے بندیا، داڑھی مچھ اوہدے منہ تے، میں اج وی اوہنوں مرینا۔ تے مینوں ہن ڈر آندا وے کتے میرے منہ تے نہ وگا دیوے۔ یار، توں مینوں ایہہ دس، میں کیہڑی کیہڑی گل اوہدے لکاواں، کیہڑی کیہڑی گل لکاواں؟ او یار، میں تیرے اگوں ہتھ پیا جوڑینا، آ ویندا پیا میں۔ وعلیکم السلام۔ کتھے تیار ہو؟ لئی جاندا دھی۔ کیوں؟ کیوں لے جاویں دھی؟ توں لے جا ہن درباراں تے۔ سکھاں نال لئی جاندا۔ ایہہ درباراں تے کیندے نال ودا رہیا ایں؟ ادھر اوہ صحیح پیا آہندا، درباراں تے اینوں لے جاونا ای یا نورو نوں درباراں تے لے جاونا ای؟ ہیں؟ ہن کی اوہ دربار دے اُتے کی اوہنوں آکھاں؟ قسم چاون گیا دربار تے؟ بھونک اگاں۔ ابا، میرے کول غلطی ہو گئی۔ ہیں؟ غلطی ہو گئی۔ ہن تینوں پتہ لگسی غلطی دا۔ نہیں چاچا، پتہ ہی کی، حرام ہوندا مٹھا، تے سر چڑھ جاوے نا تے سمجھ نہیں لگدی۔ میں تیرے کول معافی ملنگی۔ تیرے کول معافی کی منگے؟ میں اس توں منگدا، جیہدا میں مجرم ہاں۔ ملنگی۔ میں اج توں بعد چاچا شکایت آوے نا، تے تیریاں جتیاں تے میرا سر۔ زندگی چ ایہو جیہی کدی نوں گل کیتی، مگر اج کریندا پیا، ایہہ راہ راست تے آ گیا، مینوں معلوم۔ اک واری تے ویکھ لے میرے کول۔ پتر، تیری کی صلاح، دسیں۔ ابا، صبح دا بھلیا شامی گھر آ جاوے تے اوہنوں بھلیا نہیں آہدے۔ تے ابا، ہن اک واری اوہنوں موقع دینا چاہیدا اے۔ ٹھیک اے میری دھی، میں وی آہنا کملی، تے تیرا گھر نہ بنے، توں اجڑی وتیں۔ تے ہن گل سن نورو، جتنا جنجیر، گل تے سن، گھر چ ناں نہ لا۔ جتنا جنجیر تھڑکی وتے، توں اوہدے جنجیر تے لت نہیں رکھنی۔ بس۔ آ ویکھ میرا پتر، ہن میری دھی نوں کجھ نہ، ہن کجھ نہ۔ ابا۔ نہ رو۔ ابا، توں وی ہن چار ٹلوتھا نہ کریں مینوں۔ گل سن، میری گل سن۔ زندگی چ میں تینوں ہتھ نہ لیساں، پر ہک گئی جے ایہدے نال لڑیوں تے مڑ تینوں چھٹنی چھٹنی۔ تے ابا، میں کوئی لڑیا جیہڑی مڑ گھت دتی اے؟ ایہہ تینوں میں وارننگ دتی اے۔